مصطفیٰ، مقام محمد مصطفیٰ، خطیب پاکستان حضرت علامہ قاری سجاد الرحمان ملتانی صاحب. الحمد لمن له الكبرياء برداء الحق له رداء وثناء له دعوة الحق نسلم ونصلي على سيد الحق شهادة أن لا شريك له في نقير ولا كتمير ونشهد أن سيدنا سيد ساداتنا سيدنا أسعدنا سيدنا مسعودا ومقصودا ومطلوبا ومحبوبا منظوما مخدوما ومحبوبا سيدنا أسعدنا سيدنا أشفانا سيدنا أرفعنا سيدنا أتقانا سيدنا أزكانا سيدنا أولانا وآلانا وأجمعنا وأبصارنا سيدنا هادينا ومرشدنا هادينا سبيلنا وطريقنا هادينا مهدينا هادينا أكملنا أجملنا أنورنا أولانا وأرفعنا محمدا عبده ونبيه ورسوله الأكرم صلى الله تعالى عليه وسلم تسليما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم
بسم الله الرحمن الرحيم يا أيها الناس أنتم الفقراء إلى الله والله هو الغني الحميد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله أولا وآخرا والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد صل على شملك محمد صل على عملك محمد صل على رملك محمد صل على جملك محمد صل على كملك محمد صل على نظمك محمد عزمك محمد بزمك محمد اسمك محمد جسمك محمد رسمك محمد عزمك محمد نعتك محمد وصفك محمد ذكرك محمد شكرك محمد فكرك محمد فقرك محمد عدلك محمد وصدلك محمد وعذرك محمد ونظرك محمد حجرك محمد وشجرك محمد بدرك محمد وقدرك محمد صل على روضة قبرك محمد صل على نظم نظام محمد انعام محمد صل على قلب جنان محمد صل على اعلان محمد صل على ایمان محمد صل على یقین محمد صل على امین محمد صل على حسین محمد صل على جمیل محمد صل على شریف محمد صل على ظریف محمد صل على ازرف محمد اشرف محمد اکمل اجمل اجدر اکبر ازہر اسعد محمد صل على وضی محمد صل على اولا محمد اعلى محمد وعرف محمد اکمل محمد واجمل محمد اجدر محمد وازہر محمد اسعد محمد واعلى محمد اجلى محمد وازکى محمد اخشى محمد وابدى محمد اللهم صل على محمد حسن جبین امین عظیم کریم وسیم محمد صل على یتیم محمد صل على جمالک محمد کمالک محمد صل على قولک قیلک قالک حالک صدق مقالک محمد اللهم صل على محمد جلوت عظمت عصمت نظمت حشمت محمد خلوت جلوت عظمت عصمت محمد تلاوت ہدارت امارت اقامت دیانت ولایت عنایت حجت لجت سنت جمت لمت وفرت حسبت نسبت ہجرت حجرت محمد اللهم صل على محمد کمال محمد جمال محمد اکمال محمد قیل قال
جلال محمد قیل قول محمد قال حال محمد جلال جمال اقبال محمد یعود صدق مقال محمد شرف ظرف عزم عزم نظر عذر حضر سفر اجر قدر قبر محمد اللہم صلی علی محمد جمالت عدالت ادارت صدارت اقامت محمد صباحت ملاحت دیانت وجاہت محمد صلی علی تقریر تنویر تفسیر تبشیر تعلیم تذکیر محمد اللہم صلی علی محمد وسیعت نبی شریعت طریقت محمد اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی علیہ حضرت مولانا قاری محمد سجاد الرحمان ملتانی صاحب حضرت مولانا قاری محمد سجاد الرحمان ملتانی صاحب جمعیت ارشاد التوحید و سنت نعرہ تکبیر قابل صد احترام ذی قدر علماء کرام حاضرین سامعین مسلمین مخلصین موحدین حضرات السلام علیکم انتہائی نازک وقت دے اندر تواڈی ساڈی ملاقات ہو رہی ہے اس واسطے بڑی دل جمی نال تے ذوق تے شوق نال تساں حضرات اپنی تمام تر توجہات نو میری طرف مرکوز کرو تاکہ میں اپنی بات نو مختصر الفاظ دے اندر اور انداز دے اندر تواڈے تک پہنچا سکاں اللہ صحیح معنی دے اندر قرآن و سنت دی روشنی دے اندر حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی سیرت مقدسہ دا کچھ حصہ بیان کر سکنے دی توفیق عطا فرمائے آمین اللہ دے پاک رسول صلی اللہ علیہ وسلم دی سیرت دا جڑا عنوان ہے بڑا وسیع ہے اور بڑا عریض ہے اور بڑا لمبا ہے اور طویل ہے جس نو بندہ بیان کرنا شروع کر دے وے تا زندگیاں مک سکدیاں مگر اللہ دے پاک پیغمبر دی سیرت دے بیان دا حق ادا نہیں ہو سکدا اس واسطے اس عظیم سیرت پیغمبر صلی اللہ علیہ وسلم وچوں ایک کی شعبہ تے ایک کی گوشہ تواڈی خدمت وچ پیش کرن دا ارادہ رکھدا اللہ صحیح اور فصیح انداز وچ بیان کر سکنے دی توفیق عطا فرماوے اور بعد وچ اللہ اساں ساریاں نوں مل جل کے عمل کرنے دی بھی توفیق عطا فرماوے اللہ دے پاک رسول حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے اس دنیا دی زندگی وچ جیڑی چیز نو پسند کیتا ہے اس دنیا دے جہان وچ اللہ دے پاک پیغمبر نے جیڑی شے اللہ کولو طلب کیتی ہے جیڑی شے اللہ کولو منگی ہے اللہ دے پاک پیغمبر دی ایک ایک حالت تے ایک ایک حرکت تے ایک ایک سکون تے ایک ایک بول تے ایک ایک قول او امت واسطے سیرت بن گیا اس واسطے اللہ دے پاک پیغمبر دی پسند نال بندہ اپنی پسند ملا دے وے تا او اللہ دے پاک پیغمبر دی سیرت نو اپنا لیندا ہے اللہ دے پاک پیغمبر دی سیرت تے عمل کرنا آسان ہو ویندا ہے آسان اس تو ہوتا ہے او بندہ سوچدا ہے کہ اے جڑا کام میں کر رہا اے میرے محبوب دی پسند ہے
یہ جڑا میں کام کر رہا یہ میرے رسول دی پسند ہے، یہ جڑا میں کام کر رہا یہ میرے نبی دی پسند ہے۔ جدو اللہ دے رسول دی پسند نو پسند کر لوے وہ بندہ اللہ دے نبی دی سیرت تے بڑی آسانی نال عمل کر سکتا ہے۔ اگر اللہ دے پاک رسول دی پسند نال اپنی پسند نہ ملاوے تو پھر کدے بھی وہ بندہ دنیا دی زندگی وچ اللہ دے رسول دی سیرت نو اپنا بھی نہیں سکتا اور عمل بھی نہیں کر سکتا اور اس تے چل بھی نہیں سکتا۔ اس واسطے ضروری ہے کہ پتہ لگ جاوے کہ یہ چیز اللہ دے پاک پیغمبر نو پسند ہے، ول او دے مطابق اپنی زندگی دی چال تے ڈھال تے حال تے کال اگر تبدیل کر دے وے تو سمجھو اس پیغمبر دی سیرت نو اپنے وجود تے فٹ کر چھوڑے۔ ہن اللہ دے پاک رسول دی ایک پسند میں دسدا تانوں، اگے تساں آپ اندازہ کر لئیو کہ اس پسند نال ساڈی پسند ملدی ہے یا نہیں ملدی۔ اگر ملدی ہے تو شکر کرو، اگر نہیں ملدی تو پھر فکر کرو، اپناون دی کوشش کرو، اس تے چلن دی کوشش کرو۔ اللہ دے پاک رسول صلی اللہ تعالی علیہ وسلم نے اللہ دے دربار وچ دو تمنا کیتیاں ہن کہ اللہ میں محمد دی پسند یہ ہے کہ دنیا دی زندگی وچ میں جتنی عرصہ رہنا ہے، جتنی میری زندگی تساں لکھی اللہ، اس زندگی وچ بھی میں مسکین ہوا تے جدو تیرے دربار وچ دنیا چھوڑ کے آواں اس سے نہیں مسکین ہوا۔ اللہ دے پاک پیغمبر نو اس گل تے فخر بھی ہا، اس گل تے ناز بھی ہا اور اس گل تے اللہ دے پاک پیغمبر دی پسند بھی ہے۔ تا اللہ دے رسول نے فرمایا اللہ نے مینوں بڑیاں بڑیاں نعمتاں نال نوازیا، اللہ نے بڑے بڑے انعامات نال نوازیا، بڑیاں بڑیاں شاناں نال نوازیا، لیکن کائنات والےو جدو میں محمد دی پسند دا نمبر آیا ہے میں اللہ نو آکھیا میرا اللہ مینوں کسے چیز تے فخر کوئی نہیں، مینوں کسے شے تے ناز کوئی نہیں، میرا ناز تے فخر ہے تو میری اپنی اس پسند تے ہے۔ میری پسند ہے غریب ہو کے دنیا تے زندگی گزارا، فقیر بن کے زندگی گزارا، مسکین بن کے زندگی گزارا۔ مینوں دنیا دی ریل تے پیل تے دولت تے زر تے زن تے زمیناں تے جائیداداں تے سونے تے چاندی انہاں چیزاں نال میں محمد نو کوئی غرض کوئی نہیں۔ میں محمد دنیا تے زندگی گزارنا چاہنا انج جویں کوئی بندہ مسافر ہو کے آندا ہے، جویں کوئی بندہ اجنبی ہو کے آندا ہے، اس رنگ وچ زندگی گزار کے چلے جاواں اللہ دے دربار وچ تا اے میں محمد کریم دی پسند ہے۔ تا اللہ دے پاک رسول نے اللہ دے دربار وچ آپ دعا منگی ہے، اللہم احینی مسکینا وامتنی مسکینا۔ اے میرا اللہ میں دنیا دے اندر جینا چاہتا پر مسکینی دی حالت میں دنیا تو واپس لوٹنا چاہتا پر مسکینی دی حالت دے اندر مسکین وہ ہوتا ہے جنہوں ہر ویلے نہ ملے، ہر شے نہ ملے، قدر ضرورت دے مطابق مل ونجے، کدے مل ونجے کدے نہ ملے۔ او ہر ویلے بندہ اللہ دی یاد وچ رہندا ہے، او ہر ویلے بندہ اللہ دے ذکر وچ رہندا ہے، او ہر ویلے بندہ اللہ دے شکر وچ رہندا ہے، ہر ویلے اپنی نیاز جبین جھکا کے رکھدا ہے، ہر ویلے او بندہ سجدہ ریز ہو کے رہندا ہے، کدے رکوع وچ اللہ دیاں تعریفاں کر رہا ہوندا ہے، کدے قیام وچ کر رہا ہوندا ہے، کدے سجدیاں دے اندر کر رہا ہوندا ہے۔ اس واسطے اللہ دے پیغمبر دے نے میرا اللہ میں محمد دی پسند اے، میں محمد دا انتخاب اے، میں محمد دی چون اے، میں محمد کریم دی پسند اے جڑی میں تیرے دربار دے اندر پیش کر رہا او کیڑی پسند ہے؟ اللہ
مسکینا وامتنی مسکینا، اے میرا اللہ میری زندگی بھی مسکینہ والی ہوئے تے میری موت بھی مسکینہ والی ہوئے۔ توجہ ہے بھائی؟ کچھ بندے ستے پہن اکھاں بند کیتی پہن تے کچھ جاگدے پہن۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، اللہ اکبر کبیرہ۔ تسا جاگو تے تاں میں گل سناواں، تسا سہ ونجو تو پھر مزہ نہیں ہے۔ نعرہ بھائی جڑا بھی لگسی سٹیج تو یہ نعرہ کوئی بندہ نہ لاوے۔ اچھا بھی جاگ دیکھو یار سٹیج تو مارن دی ضرورت نہیں تے تلو بھی مارن دی ضرورت نہیں، وقت اتنا ہے کہ اللہ کرے دو گلہ ہو جاویں، اللہ دا ذکر ہو جاوے یا اللہ دے حبیب دا تذکرہ ہو جاوے، اے وقت جڑا خرچ ہو ونی ایو قیمتی ہے۔ اللہم احیینی مسکینا، اے میرا اللہ میں زندگی گزارنا چاہتا دنیا دی مسکینہ طرح، اے میرا اللہ جدو دنیا دی زندگی ختم ہوئے تیرے دربار وچ پہنچا تے آواں تا مسکینہ طرح، میری زندگی دی ایک ایک حالت ہوئے تا مسکینہ طرح ہوئے، میری زندگی دی ایک ایک کیفیت ہوئے تے مسکینہ طرح ہوئے، تا اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ نے اس گل نو پسند کیتا تے تاں فرمایا، اپنے ساتھیاں نو بھی فرما دیتا، کل فی الدنیا کأنک غریب او عابر سبیل۔ او میرے ساتھیو، یہ میں محمد رسول اللہ نال توڑا پیارے، میں محمد رسول اللہ نال توڑا تعلق ہے، توڑی محبت ہے، تا پھر میں تونو آدھا پیا، کن فی الدنیا کأنک غریب او عابر سبیل۔ دنیا میں اجرا کرو جی میں اجنبی بندے ہو گئے، جی میں مسافر بندے ہو گئے، جنہاں نو جانو کوئی نہیں ہوگا، جنہاں دی پہچان کوئی نہیں ہوندی، جنہاں دے تھرے تھرے کوئی نہیں ہوندے، جنہاں دی کر فر کوئی نہیں ہوندی، جنہاں دی عیش نشاد کوئی نہیں ہوندی، جنہاں دے اچھے اچھے ناز تے نخرے کوئی نہیں ہوندے۔ اللہ دے نبی فرماتے او میرے منن والے ہو، او میرے ساتھی ہو، میرے یارو، میرے وفادارو، او میرے صحابہ کرام، میں تانوں تعلیم دینا پیا، انج زندگی گزارو جی میں محمد گزار کے جا رہے ہیں۔ اے میں محمد دی زندگی دی طرز توڑے واسطے سیرت ہے، اے میں محمد دی زندگی دی خرز توڑے واسطے سیرت ہے، اے میں محمد دی زندگی دا نمونہ توڑے واسطے سیرت ہے، میں محمد دی زندگی دا چلنا تے اٹھنا تے بیٹھنا تے کھاونا تے پیونا، میرا لباس تے خوراک تے معیشت تے معاشرت، میری سیاست تے میری طریقت تے میری چال تے میرا چلن، میری کال تے میرا حال، میرا کال تے میرا صدق و مقال، اے توڑے واسطے مثال ہے۔ اس واسطے میں تانوں آدھا پیا انج بن کے زندگی گزارو جی میں غریب در غریب بندہ ہوندا ہے، جی میں غریب نو کوئی بندہ دنیا تے نہیں جاندا، پیسے والے نو ہر کوئی سلوٹ مارن والا ہوندا ہے، دنیا دی کرفر والے نو ہر کوئی سلوٹ مارن والا ہوندا ہے، لیکن تساں رہنا تا انج کر کے کأنک غریب او عابر سبیل، غریب بن کے رہنا ہے تے مسافر بن کے رہنا ہے۔ اللہ دے پاک رسول نے ایک چیز پسند کی تھی، یہ چیز کیا کی تھی؟ پسند کی تھی، اور اللہ پاک نے محمد پاک نو او دی پسند دے مطابق زندگی عطا کی تھی۔ جیڑی رسول پاک نے زندگی اختیار نال پسند کی تھی، اضطرار والی نہیں، اختیار والی زندگی ہے۔ اللہ دے پاک رسول نو اللہ فرمایا او سونیا جے تیری مرضی ہوئے تو احد پہاڑ نو سونا بنا دے۔ اللہ دے رسول فرماندے اللہ میں نو سونا کٹھا کرن دا شوق ہو، میں سونے جمع کرن والا نبی کوئی نہیں، اس واسطے میں نو سونے دی ضرورت کوئی نہیں۔ اللہ دے پاک رسول صلی اللہ تعالی علیہ وسلم دی مسکینی دا اے عالم ہے۔ اللہ فرماتا ہے سونیا مکے تو مدینے دا 400 کلومیٹر دا پیدل سفر بندا ہے، جے تیری مرضی ہوئے تو میں اتوں سواریاں بھیج سکتا، رف رف بھیج سکتا،
براق بھیج سکدا، گھوڑے بھیج سکدا، جہاز بھیج سکدا، تینوں میں اتے بٹھا سکدا، تیری کیا مرضی ہے؟ اللہ میں محمد پیدل چلنا چاہتا، میں پیدل چل کے جانا چاہتا، یہ ہجرت جتنی سفر ہے یہ سارا میں اپنے قدمہ نال طے کر کے اتھے پہنچنا چاہتا۔ اللہ کریم فرماتا ہے میرا محمد چونکہ اس چیز نو پسند کرتا ہے کہ میری حالت جیڑی ہوئے مسکینہ والی ہوئے، فقیرہ والی ہوئے، بادشاہاں والی حالت نہ ہوئے، ناز تے نخرے تے تکبر والی حالت نہ ہوئے، بلکہ اللہ نے پیغمبر نے آپ پسند کر کے کیا الفقر فخری، اے فقیر بن کے رانا میں محمد کریم نو پسند ہے، عاجز ہو کے رانا العجز فخری، عاجز تے کمزور بن کے رانا اے میں محمد کریم دی پسند ہے۔ اللہ نے محمد پاک نو نہ دی پسند دے مطابق عطا کر دیتی زندگی۔ اما عائشہ صدیقہ علیہ صلوات اللہ فرما دیا نے آپ جو زندگی پسند کی تھی مسکینہ والی، میں آپ گن دی رہ گئی ہاں کہ ترے مہینے توڑی چلے وچ اگ نہیں بلی، میں آپ میں دی رہ گئی ہاں شامع آل محمد من خبز شعیر یومین متتابعین حتی لقی اللہ، میں آپ میں دی رہ گئی ہاں کہ سونے نے سردار نے اپنی زندگی دے اندر 2 دن بھی رج کے جو دی روٹی کھاونا بھی نصیب کوئی نہیں، ایک دن کھاتا تے کئی دن فاقے دے اندر پہ گزرتے نے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو چونکہ یہ حالت پسند نہیں کہ تھوڑا جیا ملے بقدر ضرورت ملے تاکہ اللہ میں نو ٹکوری تھوڑا جیا ملدا رہے تے تیرے شکر کرن دا موقع بھی نال نال میں نو ملدا رہے۔ تا نبی کریم فرماتے ہیں اللہ میری آل نو بھی جڑا رزق دے میں او رزق اتنی دے بھی جڑا بقدر ضرورت ہوئے۔ پھر ایک صحابی آ گئے اللہ دے پاک پیغمبر دی خدمت دے اندر آدھا یا رسول اللہ واللہ انی لأحبکا مینوں تواڈے نال پیار ہے، مینوں تواڈے نال پیار ہے۔ ہن اللہ دے رسول دی اگلی گل سنو، انی لأحبکا اللہ دی قسم ہے مینوں تواڈے نال بڑی پیار تے محبت ہے۔ اللہ دے پیغمبر کے فرمایا توجہ ہے، اللہ دے نبی فرمانے کنتا تحبنی فأعد للفقر تجفافا، اگر تینوں میرے نال پیار سچا تول تو فقیری واسطے تیار ہوون والمسکینی واسطے تیار ہوون، کیوں فإن الفقر اسرع إلى من يحبني من الصين إلى منتهى، جنوں میرے نال پیار ہونے او دے گھر مصیبتاں بھی آونیاں، او دے گھر بھکھاں بھی آونیاں، او دے گھر دکھ بھی آونے، او دے گھر بیماریاں بھی آونیاں، او دے گھر تکلیفاں بھی آونیاں، او دے گھر امتحان بھی آونے، او دے گھر آزمائشاں بھی آونے۔ اگر تینوں میرے نال محبت ہے فأعد للفقر، تا پھر اپنے آپ نو تیار کر لے، اپنے آپ نو کمر بستہ کر لے کہ تیرے ہوتے اللہ دے طرف بڑیاں بڑیاں مصیبتاں تے امتحان آونے نے، انہاں امتحاناں وچوں تینوں گزرنا پونا ہے۔ اللہ دے پیغمبر نے معیار دس دیتا ہے کائنات والیاں نو، معیار میرا اے ہے کہ میں زندگی خود مسکینہ طرح گزار رہا، اس وقت مینوں دنیا دی دولت نال کوئی غرض کوئی نہیں، دنیا دے معاملات نال کوئی غرض کوئی نہیں۔ ایک موقع تے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ازواج مطہرات نے اللہ دے نبی دی خدمت دے اندر آ کے عرض کی
کیتی یا رسول اللہ او سونیاں دا سردارا ہن تاں بڑیاں فتوحات بھی ہو گئی نے ہن تاں بڑے بڑے لوکاں دے گھر دے حالات بھی بدل چکے نے مگر مدینے دے اندر محمد پاک دے گھر دی حالت جے تھوڑی کوئی نہیں بدلی لوگ تاں خوشحالی والے پاسے آ گئے کھاون دیاں چیزاں عام ہو گئی نے پیون دیاں چیزاں عام ہو گئی نے جیون دیاں چیزاں عام ہو گئی نے رہن سہن دیاں چیزاں عام ہو گئی نے مگر اساں تاں انہیں گزارا پہ کر دے بکھے تے سکھے پیران دے ساڈے گھر دے اندر تے ریل پیل چیزاں دی کوئی نہیں سونے دا سردارا ساڈی دل دی تمنا اے وے خواہش اے وے کہ سانو اتنا گندم تے اتنا جو مل ونجے کہ جنا اساں پورے سیزن توڑی آٹا بنا کے کھاندے رہا اگلے سیزن تک تا ساڈا آٹا نہیں مکنا چاہیدا کسے کولوں منگنا تا نہیں چاہیدا اللہ دے پاک پیغمبر دیاں بیویاں نے سونے دا مطالبہ نہیں کیتا چاندی دا نہیں کیتا بڑے بڑے قیمتی سوٹ تے ملبوسات دا مطالبہ نہیں کیتا جائیداداں تے پلانٹاں دا مطالبہ نہیں کیتا بڑے بڑے پر تکلف کھانے دا مطالبہ نہیں کیتا مطالبہ صرف اتنا کیتا ہے کہ اتنا راشن ہوئے جنا ایک سیزن تو لے کے اگلے سیزن توڑی سانو کسے کولوں منگنا نہ پوے مگر اللہ دے پاک پیغمبر نو ایک گل بھی پسند نہیں آئی ایک گل بھی پسند نہیں آئی اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اس گل نو سن کے اپنی بیویاں نال ناراض ہو گئے ناراض ہو کے تے دوسری منزل تے ون کے تے ڈیرا چلایا نے جڑے ویلے اوتھے ڈیرا لایا نے نال انہاں دے پانی دا مشکیزاں وی ہے نال تھوڑا جیا جو دا آٹا بھی پیا ہوئے نال ایک لکڑ دا بنیا ہویا پیالہ بھی پیا ہوئے نال ایک چھوٹا جیا تکیا جے دے تے کھجور دے پتے بھرے ہوئے نے او بھی اللہ دے پاک پیغمبر نال اور چمڑے دا بنیا ہویا اللہ دے رسول دی چٹائی بھی ہوئی نال پئی ہوئی اور دوسری منزل تے ون کے تے ڈیرا لا دیتا ہے کسے بیوی نال کوئی گل بات نہیں کر رہے کسے نال ملاقات نہیں کر رہے کسے سے گھر آنا جانا کوئی نہیں حتیٰ کہ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جڑے ویلے ناراضگی کیتی ہے اچانک حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اپنی بیٹی نو ملنا ہے حضرت حفصہ نو ملنا ہے اور پوچھ دینے این رسول اللہ او میری بچڑی محمد پاک کتھے لگے گئے نے میں تا انہاں دی ملاقات واسطے آیا اگو بیٹی حضرت عمر دیاں دی پاپا جی اللہ دے نبی نال سائیں گل کیتی ہے تے ساریاں بیویاں نے مشورہ کر کے مطالبہ کیتا ہے تے اللہ دے نبی اس دن ناراض ہوئے تے دوبارہ مڑ کے ساری ملاقات بھی نہیں ہوئی تے گل بھی نہیں ہوئی حضرت عمر نے فرمایا چلو میں جا کے گل کردا تے پوچھدا اللہ دے رسول کولوں اُتے جان دی اجازت لئیے اللہ دے نبی نو پتہ لگے کہ عمر آ گئے اللہ دے نبی نے فرمایا آن دیو عمر نو اور کسے نو اجازت کوئی نہیں کہ عمر ملاقات کرنا چاہتا ہے تے میں محمد ملاقات کر لے سا حضرت عمر فرما دے میں اُتے چڑھے جڑے ویلے میں دوسری منزل تے چڑھیا اس ویلے اللہ دے رسول لیٹے پین اپنی چٹائی دے اوتے اٹھ کے پائے گئے گرمی دا موسم قمیص اتارے ہوئے میں ویکھیا تے پیچھے چٹائی دے نشان پائے گئے میں ویکھیا تے ساتا جیاں پانی دا مٹی دا پیالہ یا لکڑ دا پیا ہوئے نال مشکیزاں پانی دا پیا ہوئے تھوڑا جیاں تھیلا جو دا آٹا دے وچ پیا ہوئے اللہ دے نبی مسکینہ تے غریبہ طرح اتے ڈیرا لا کے بیٹھے ہوئے حضرت عمر نے اللہ دے نبی دی حالت میں کہ برداشت نہیں ہویا جنی گل کرن واسطے گئے خاموش ہو گئے اور اتھے چپ کر کے تے رونا شروع کیتا نے یہ میں روندے بیٹھے اللہ دے نبی فرماتے ما خطبک یا عمر عمر تو روندا کیوں ہے کیڑی گل پر روندا پیا ہے حضرت عمر دا یا رسول اللہ میں بڑے بڑے قیصر تے کسرا دے بادشاہاں نو ویکھیا بڑے بڑے ملکاں دے امیراں نو ویکھیا او تاں بڑے بڑے گاؤ تکیے تے نرم گداز بستریاں تے بیٹھے ہوویں بڑے بڑے انہاں کولوں بستر موجود ہوویں کوٹھیاں پلنگ موجود ہوویں مگر جڑا ساری کائنات دا سردار بن کے آیا نبیاں دا سردار تے ولیاں دا سردار پیراں دا سردار
سردار فقیراں دا سردار اپنے دا سردار پرائیاں دا سردار جنہاں دا سردار انساناں دا سردار او دنیا دا بھی سردار ہے تے قیامت والے دن بھی جس نو اللہ اتنیاں سرداریاں دیتیاں ہوئے او دی یہ حالت ہوئے اللہ دے پاک پیغمبر گل سنی تے خوش نہیں ہوئے الٹا ناراض ہو کے اٹھ کے بہ گئے تے آدھے نے اے عمر اترید یا عمر اے عمر کیا تیرا ارادہ بھی ہو زینت الحیات الدنیا تو بھی دنیا دیا گلاں کریں دے دنیا دیا چیزاں تے دنیا دیا سہولتاں تے اسباب دیا گلاں کریں دے تینوں پتہ کوئی نہیں میں محمد نو انہاں چیزاں نال غرض کوئی نہیں میں محمد نو ان چیزاں پسند کوئی نہیں اے تینوں میں دساں اے عمر تو جڑی گل پیا کریں جو بادشاہ تا انج پہ کریں دے انہاں کولوں تا اتنے سامان ہو دینے اللہ انہاں نو یہ چیزاں دنیا میں دیتی ہیں کہ یہ چیزاں اللہ کولوں میں آخرت وچ منگیاں ہوئی ہیں اما ترضا ان تکون لهم الدنیا ولنا الآخرہ مینو آخرت پسند ہے تے دنیا والیاں دنیا پسند ہے دنیا دے بادشاہاں نو دنیا پسند ہے صدراں نو دنیا پسند ہے وزیراں نو دنیا پسند ہے پیراں نو دنیا پسند ہے امیراں نو دنیا پسند ہے فقیراں نو دنیا پسند ہے نمازیاں نو دنیا پسند ہے حاجیاں نو دنیا پسند ہے جٹاں نو دنیا پسند ہے جہلاں نو دنیا پسند ہے عالماں نو دنیا پسند ہے حبیباں نو دنیا پسند ہے حبیباں نو دنیا پسند ہے طبیباں نو دنیا پسند ہے رقیباں نو دنیا پسند ہے ساری دنیا دنیا پسند کیتی کھلیے کہ میں محمد آخرت پسند کیتی کھلا نعرہ تکبیر نعرہ تکبیر تا اللہ نے پاک پیغمبر نے فرمایا عمر کیا تیرا خیال ہے یہ اللہ سانو اس دن نے سارے انعام دے دے تو سانو دنیا تے انہاں انعاماں دی ضرورت انہاں چیزاں دی ضرورت کوئی نہیں اتھے جو کچھ ملنا ہے عارضی ملنا ہے تے اتھے بن کے ہمیشہ واسطے ملنا ہے اس واسطے اللہ دے پاک پیغمبر محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے حضرت عمر نو فرمایا تینوں پتہ ہونا چاہیے مالی وَلِلدُّنْيَا إِلَّا كَرَاكِبٍ اسْتَظَلَّ تَحْتَ شَجَرَةٍ ثُمَّ رَاحَ وَتَرَكَهَا اللہ دے رسول فرماتے ہیں او عمر میں دنیا نو کے سمجھا جو دنیا کے چیز ہے نبی پاک فرماتے ہیں جس دنیا دی قیمت دنیا دی چیزاں دی قیمت اللہ دے نزدیک مچھر دے پر دے برابر ہوئے ہاں مچھر دے پر دے برابر ہوئے ہاں تا اللہ کسے کافر نو پانی دا گھوٹی نہ پیوڑ دے ہاں مگر اللہ دے نزدیک اس دنیا دی قدر کوئی نہیں اس دی قیمت کوئی نہیں اس واسطے نبی پاک فرمایا مینوں کے لگے دنیا نال تے دنیا دی چیزاں نال تے دنیا دی ریل پیل تے کر فر نال میں محمد عمر کیویں آیا الا کراکب استظل تحت شجرۃ ثم راح وترکها میں تا مسافر بن کے آیا اجنبی بن کے آیا جی مسافر نو دنیا دیا باغاں نال غرض نہیں ہوندی دنیا دیا زمیناں تے جائیداداں نال غرض نہیں ہوندی اونوں اپنی منزل نال غرض ہوندی ہے کہ میں اپنی منزل تے پہنچنا ہے رستے دے اندر جو کچھ بھی ہوے او کسے شے نال دل نہیں لیندا بلکہ اودا دل لگا ہوندا کہ اللہ کرے میں اپنی منزل تے پہنچ ونجا محمد کریم فرماندے میں دنیا تے اتنی دیر واسطے آیا جتنی دیر واسطے مسافر بندہ گرمی دے موسم میں تھک ونجے تے اگوں ٹھٹی چھاں آ ونجے درخت دی تھوڑی دیر واسطے درخت سائے تلے بامبے ول جنے ویلے دھوپ ڈھل ویندی ہے گرمی جنے ویلے ختم ہون لگدی ہے اثر دا ٹائم ہون لگدا ہے مسافر چپ کر کے درخت نو چھوڑیندا ہے تے اپنی منزل والے پاسے دوڑ پیندا ہے والو دے دل خیال ہوندا ہے شام پینے تو پہلے اپنی منزل تے پہنچ ونجا میں محمد بھی اپنی منزل تے آون واسطے دنیا تے
زندگی گزار رہا ہوں، میری منزل دنیا نہیں، میری منزل آخرت ہے، میری منزل آخرت ہے۔ ہوں اللہ دے رسول دنیا دی زندگی دے اندر فرمایا احینی مسکینا و امیتنی مسکینا، میری زندگی بھی مسکینہ والی تے میری موت بھی، او موت دا حال ویکھو۔ اللہ دے پاک پیغمبر بیماری دے عالم دے اندر مسجد دے اندر تشریف لے آئے، حضرت عباس دے کندھیاں تے ہاتھ رکھے نے، حضرت علی دے کندھیاں تے ہاتھ رکھ کے سہارا لے کے مسجد وچ پہنچے۔ اللہ دے پاک پیغمبر منبر تے چڑھے، منبر تے چڑھ کے اعلان کر دیں ان عبدا خیرہ اللہ بین ان یؤتیہ وما شاء وبین ما عنده فاختار الآخرۃ وما عنده۔ اللہ دے پیغمبر نے فرمایا او میرے ساتھیو، ایک بندہ دنیا تے ایسا ہے جنہوں اللہ نے اختیار دیتا ہے کہ ایک پاسے دنیا ہے، دنیا دیا دولتاں تے دنیا دی ریب پیل، دنیا دی زیب تے نمائش تے آرائش تے پمائش تے میرا پیغمبر ایک پاسے او آخرت دا جہان ہے، آخرت دیا نعمتاں تے جنت دیا نعمتاں، جنت دے باغ تے جنت دیا حوراں تے جنت دیا نوراں، جنت دے قصوراں تے جنت دے محلات تے جنت دے انعامات، کیڑی شے پسند ہے؟ اللہ دے پیغمبر فرماندے نے جڑے ویلے اللہ نے ایک بندے نو اختیار دیتا ہے، اس ویلے اس بندے نے اللہ نو آکھے اللہ میری پسند سن گے، فاختار الآخرۃ وما عنده۔ اللہ جیڑی چیز تیرے کولے میں بندے نو ہوا پسند ہے، میں اسے شہدہ متلاشیاں، میں اسے چیزہ متمنیاں، اسے شہدہ میں ذوق رکھینا، اسے چیزہ میں شوق رکھینا۔ جیڑی جنت جو شہدیاں بھی نہراں، جیڑی جنت جو دودھ دیاں بھی، بولو بولو، دودھ دیاں بھی نہراں چل دیاں پئیاں ہوئیں، جیڑی جنت دے اندر شہد دیاں بھی نہراں، شہد دی نہر الگ گے، پانی دی نہر الگ گے، دودھ دی نہر سرگودے تا کٹھے چل دیاں پئیاں، دودھ تے پانی کٹھے چل دا پہ نا، مگر میں جنت دی گل کر رہا ہوں۔ اللہ اتھے جڑی نہر بنائیے، اللہ فرماتا ہے او دودھ جڑے میرے بندے نے پیونے انہوں اس دن بن کے پتہ لگنا لبنان خالصاً، او سلے سرگو دے علیہ آپ سے نسا سن دے ہاں سے مولویاں کولو لبنان خالصاً، مگر ملیا کدے پیتا لبنان خالصاً۔ اللہ آج تیری جنت چاہ کے لگے، سبحان اللہ، جاگ دے پہ ہو اللہ میں او نعمتہ پسند نے، سبحان اللہ۔ اللہ تا تیرے نعمتہ جڑیاں دیتیاں خالص دیتیاں، مگر اللہ تو کی تائی ملاوٹ تو کی تھی۔ اللہ فرماتا ہے میں تینوں رلے والی چیز نہیں دیتی، ملاوٹ والی چیز نہیں دیتی، حالانکہ تیری مجھ تے جاں جنگل چر کے آئیے، پوٹیاں بھی کھا کے آئیے، سکا بھی کھا کے آئیے، پتے بھی کھا کے آئیے، بھوسا بھی کھا کے آئیے، چوکر بھی کھا کے آئیے، کھل بھی کھا کے آئیے، ونڈا بھی کھا کے آئیے، مگر تیری مجھ دے پیٹ دے اندر یہ ساریاں چیزاں کٹھیاں ہو گئیاں، جڑے ویلے تیری مجھ دے پیٹ دے اندر گئیاں، اگر جگر نے اپنا کام کیتا، اگو میدے نے اپنا کام کیتا، اس کام دے اندر وہ گوبر الگ ہو گیا، اسے پیٹ دے اندر پیشاب الگ ہو گیا، اسے پیٹ دے اندر خون بھی الگ ہو گیا، تے اسے پیٹ میں جو دودھ تیرے واسطے الگ ہو گیا، اس تیری دودھ علی نالی دے اندر اللہ پیشاب نو بھی نہیں آون دیتا، اللہ نے پانی نو بھی نہیں آون دیتا، خون نو بھی نہیں آون دیتا، گوبر نو بھی نہیں آون دیتا، حالانکہ تیری مجھ نے پانی راج کے پیتا ہے، راج کے پیتا ہے۔ اسا پڑھتے آسے طالب علمی دے دورے تے ایک بندہ استادہ نو دودھ دے واسطے تے ایک دیاڑے دودھ آیا پتلا، استادہ پوچھا او بشیر، او دا نام بشیر ہے، ایک ایک کیتا ہے
روز خالص تے اج پانی والا ساڈے نال ہی چکر ہو سکتا استاد جی بڑ قصور ساڈا ہی کوئی نہیں مجھ چھوٹ کے نہر تے لگی گئی تے پانی اپنی مرضی تے دبا کے پیتا اگے بالٹی وچ پلاندا حامی تے ہن اپنی مرضی تے پی جائیے او کیہو جہا چکر بندہ کھلا دیتا ہے اللہ فرماندا ہے چکر میں تے تیرے نال نہیں بنن دیتا تیری مجھ دے پیٹ دے اندر پانی بھی موجود ہے گوبر بھی موجود ہے خون بھی موجود ہے اسے نالی وچ دودھ بھی موجود ہے لبن خالصا سائغا للشاربین اللہ فرماتا ہے میں تیرے دودھ وچ ملاوٹ گوبر نہیں کراں تا پیون دے قابل نہ ہوویاں استعمال دے قابل نہ ہوویاں جے تیرے سامنے ایک من دودھ دا ہووے ایک قطرہ پیشاب دا چلیا جاوے تا تو جٹا نہیں پیندا اونوں ڈول چھوڑ دے نالی دے اندر اونوں سٹ چھوڑ دے گلیاں دے اندر آدھے میں نہیں پیندا میری طبیعت نہیں مندی اللہ فرماتا ہے میں تینوں چیزاں دیواں تے رلا ونجے تینوں پسند نہیں آندیاں تے جدا تو میری عبادت کرے جدا تو میرا سجدہ کرے تو میری سور و پکار کرے تے وچ ملاوٹ تے رلا ونجے اللہ فرماتا ہے فل میں تیری عبادت کیویں پسند کراں جیویں تو دودھ پل ملاوٹ والا گلی وچ سٹ چھوڑ دے ایویں تیری ملاوٹ والی عبادت دن کے اما دے تیرے منہ تے مار دے سا تے او تو اکسا اولا لکا فاولا ثم اولا لکا فاولا لعنت ہوے جٹا تیری عبادت کیتے تھے روزے رکھے تھے حج کیتے تھے ریاضت کیتے تھے تلاوت کیتے تھے تیرے جیون تے لعنت تے کھاون تے پیون تے آون تے ونجن تے لعنت تے میں تینوں چیزاں خالص دیتیاں تے تو میری عبادت ملاوٹا کر کے آئیو تو رلے رلا کے آئیو میں تب خالص دودھ دیتا تاکہ خالص دودھ دی منہ مار دھار یہ چھک کے دھار مار بل دیکھ سبحان اللہ سائغان رجداں وی ہوویں تے پچداں وی ہوویں جڑے ویلے دودھ دی دھار منہ وچ مارے اے دے نال دا مٹھا وی کوئی نہیں اے دے نال دا سہٹے والا وی کوئی نہیں اللہ فرماندا ہے ایک پاسے دودھ دی ہووے دھار تے دوے پاسے تیری زبان وچ ہووے میری پکار پکار کیوں جی ہووے فضل اللہ مخلصین لہ الدین پکار اوے کری جیویں تیرے منہ وچ میں دودھ دے قطرے پائے نے دودھ دیاں تھاراں پائیاں نے تیری دودھ والی تھار دے اندر گوبر بھی کوئی نہیں خون بھی کوئی نہیں پیشاب بھی کوئی نہیں پانی بھی کوئی نہیں کوئی شے تیری دودھ وچ نہیں آون دتی اس وقت نہیں آون دتی جانور پیدا کیے تیری وفا کے واسطے جانور پیدا کیے تیری وفا کے واسطے چاند اور سورج ہے تیری ضیاء کے واسطے سارا جہاں پیدا کیا تیرے لیے اور تجھے پیدا کیا خدا کے واسطے اللہ فرماتا ہے ہر شے تیرے واسطے بنائیے سورج تیرے واسطے چند تیرے واسطے دودھ تیرے واسطے دہی تیرے واسطے مکھن تیرے واسطے خالص گھی تیرے واسطے نعمتاں تیرے واسطے گوشت تیرے واسطے باغ تیرے واسطے نہراں تیرے واسطے موسم تیرے واسطے زمین تیرے واسطے آسمان تیرے واسطے جہان تیرے واسطے حرکت تیرے واسطے سکون تیرے واسطے گرمیاں تیرے واسطے سردیاں تیرے واسطے پانی تیرے واسطے چشمے تیرے واسطے نہراں تیرے واسطے باغ تیرے واسطے پھل تیرے واسطے درخت تیرے واسطے پھول تیرے واسطے ہر شے تیرے واسطے تیرا متھا میرے واسطے تیری عبادت میرے واسطے تیری پکار میرے واسطے تیری نظر میرے واسطے تیری نیاز میرے واسطے تیری نماز میرے واسطے تیرا روزہ میرے واسطے تیرا حج میرے واسطے اج کر کے کل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین اللہ میری زندگی بھی تیرے واسطے اللہ میرا مرنا
بھی تیرے واسطے، اللہ میری نماز بھی تیرے واسطے، اللہ قربانیاں ساریاں تیرے واسطے۔ بکرے چھترے قربانیاں سجدے رکوع تعریفاں سور پکار نظر نیاز منت منوتی اللہ جو آتا ہے اے ہر شے تیرے واسطے، بل اللہ فرماتا ہے میرے نال سودا کر، جیڑیاں شیاں میں بنائیاں نو تیرے واسطے، جیڑیاں چیزاں تو بناوے او میرے واسطے۔ تو رکوع کر میرے واسطے، تو سجدہ کر میرے واسطے، ذکر کر میرے واسطے، عبادت کر میرے واسطے۔ اللہ فرماتا ہے اے چھڑا میں تینوں نہیں آکھیا، یہ گل تو میں اپنے محمد پاک نو آکھی۔ میرا پیغمبر تیری سیرت پڑھنی ہے، اپنی زبان نال اعلان کر ان صلاتی، میری نماز اللہ واسطے، ونسکی میری قربانی اللہ واسطے، محیایا میرا جیونا اللہ واسطے، مماتی میری موت تیرے واسطے۔ توجہ ہے؟ جاگ دے پہ ہو کہ ستے پہ ہو؟ ہاں جاگو تے تاں مسئلہ سمجھ جاتا ہے۔ تاں اللہ دے پیغمبر نے فرمایا ایک بندے نو اللہ اختیار دیتا کیڑی شے پسند ہے، اللہ دے بندے نے اللہ نو آکھیا میں نو آخرت پسند ہے۔ حضرت ابو بکر رونا شروع کر دیتا ہے، صحابہ کرام دن فزرفت عیناہ فبکا، حضرت ابو بکر نو ویکھیا تے اکھاں وچوں آنسو پہ گردے، روندا پیا اے جے کپڑا سٹ کے تے مسجد دے کونے وچ رو رو کے حالوں بیان ہوئے۔ پوچھن والے پوچھے ابو بکر تو کیوں پیا روندا ہے؟ ابو بکر نے آکھیا جڑے بندے نو اللہ نے اے چون دتی ہے کہ ایتھے رہنا ہی کہ اوتھے آونا ہی، او بندہ دنیا تے اور کوئی نہیں، او بندہ محمد پاک ہے، او بندہ بندیاں دے سردار ہے، او بندہ ساری کائنات دا سردار ہے، او بندہ ساری کائنات دا تاجدار ہے، او بندہ ساری کائنات دا لجدار ہے، او بندہ ساری کائنات دا سنگار ہے۔ جس محمد نال سانو پیار ہے اے اوہ بندہ اور کون جنوں اللہ اختیار دے وے، اے محمد پاک نو اختیار دیتا ہے۔ تے میرے ساتھیو میں روندا تاہی بیٹھا، انہاں دے تے ساڈے درمیان تھوڑا وقت رہ گیا ہے، آخر کار انہاں جڑے جہان نو پسند کیتا ہے اللہ او دا ہی لے ونجنا ہے، محمد پاک او دا ہی چلنا ونجنا ہے، حتیٰ کہ اللہ دے پاک رسول صلی اللہ تعالی علیہ وسلم حضرت عائشہ فرما دیا نے او کائنات والے ہو، میری جھولی دے اندر تے میری گود وچ نبوت دا سر رہی، محمد رسول اللہ اج کر کے اپنا ہاتھ سما نصب یدہ الیمنا، اپنا سجی انگل اتنا کر کے اللہ نو پتہ کہ پیا دین، فاشخص بصرہ الی السقف، اکھاں چھت والے پاسے لگی ہوئی نے، شہادت والی انگلی اتنا اٹھی ہوئی ہے تے زبان چکے پیا ہوندا ہے اللہم الرفیق الاعلی، اللہم الرفیق الاعلی، اللہم الحقنی بالرفیق الاعلی، تے بار بار آتے نے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا، اللہ یہودیاں تے لعنت کر، عیسائیاں تے لعنت کر، جنہاں نے سجدہ تیرا کرنا پر قبر نبیاں تے ونج کے کیتا، نظر نیاز تیری دیونی پر نبیاں دے نا دی ونج ونڈی، اللہ انہاں تے لعنت کر جنہاں تیرا حق در در تے ونڈیا، جنہاں تیرے حق نو تقسیم کیتا، اللہ دے پاک رسول صلی اللہ تعالی علیہ وسلم اپنی انگلی مبارک اتنا کیتی ہوئی ہے تے اللہ نو دن اللہم الرفیق الاعلی۔ اما عائشہ صدیقہ فرما دیا نے جیڑے ویلے نبی پاک بار بار ان دعا کیتی میں سمجھ گئی اذن یختارنا کہ محمد پاک ہن ساڈے وچ نہیں رہنا چاہندے، ہن اس جہان جانا چاہندے جڑے جہان نو محمد نے پسند کیتا ہے، محمد دی پسند آخرت دا جہان ہے، محمد دی پسند جنت دا جہان ہے، محمد کریم دی پسند بہشت بری ہے، محمد رسول اللہ دا جہان پسندیدہ او جہان ہے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم یہ دعا منگدے پین تے نال نال دے لا الہ الا اللہ ان للموت سکرات اللہم آئینی علی سکرات الموت، اللہ موت چونیاں سختیاں نے، اللہ
اللہ موت بڑیاں تلخیاں نے میں محمد نو بچا کے رکھی ایک گل پہ کر دے تے امت نو دس دے پین جیڑا بندہ موت دیاں سختیاں وچ آ ونجے جیڑا بندہ موت دے قانون وچ آ ونجے او دنیا دا مشکل کشا نہیں ہوندا اے دلیل ہے میں محمد دا دنیا تو ٹر ونجنا کہ مشکل کشا ایک کے دو نہیں ہوندے جے دو ہووے نا تے میرے تے موت نہ آوے ہاں جے دو ہووے نا میرا جہان نہ بدلیا اے ایک کوئی خدا وے جڑا آتا ہے ہو والحیو لا الہ الا ہو او لوگو میرا دنیا تو ٹر ونجنا میرے تے موت آ ونجنا اس گل دی دلیل ہے کہ عبادت ایک دی ہونی ہے کسے اور دی نہیں ہونی چونکہ او ہمیشہ جیتا ہے ہمیشہ زندہ کون ہے اللہ دے پاک پیغمبر دی انگلی اتر آئی حضرت عائشہ صدیقہ فرمانیہ نے توجہ ہے چادر چاہی نے نبی پاک دی چادر نوی بھی نہیں پرانی چادر ہے استعمال اخرجت الینا عائشہ حضرت عائشہ صدیقہ نے یہ چادر کٹھی ہے تے چادر کٹ کے آدھیا نے کسان ملبدن قالت فی هذا نزی روح النبی او لوگو اے چادر ہے جنی چادر دے اندر محمد پاک دی روح مبارک نکلیے اما عائشہ صدیقہ علیہ صلوات اللہ کو نو پوچھن والے نے پوچھیا اما تو انو کیویں پتہ لگ گئے کہ سونے دے سردار دی روح مبارک جسم مقدس چوں نکل گئی ہے جسم تے روح دا رشتہ ٹوٹ گیا ہے جسم تے روح دی ڈور ٹوٹ گئی ہے کیویں پتہ لگ گئے اما عائشہ فرماندیاں نے مینوں اس ویلے خوشبو آئی ہے مینوں اس ویلے خوشبو آئی ہے جڑی خوشبو وچوں پتہ پہ لگدا ہا کہ اے روح محمد دی خوشبو ہو سکدی ہے اس وقت محمد پاک دی جڑی وہ خوشبو ہے بے طیب رسول اللہ فتح نسیمها بطیب رسول اللہ تاب نسیمها فمل مسک والکافور والصدل الرطب او قنات والے ہو میں نو تا یقین ہوئے جو محمد پاک دی روح نکل چکی ہے اس وقت یقین ہویا ہے کہ جڑی خوشبو محمد دے بدن میں چھے بل محمد دے بدن جو جڑی روح نکلی ہے اور روح والی خوشبو ساری خوشبوہاں تو اتے نکل گئی ہے ساری خوشبوہاں نالو آلہ نکل گئی ہے اس خوشبو نال کافور دا مقابلہ نہیں مسک دا مقابلہ نہیں ستل دا مقابلہ نہیں گلاب دا کوئی نہیں چمن دا کوئی نہیں چمیلی دا کوئی نہیں کسی اور دنیا میں اترو فلیل دا مقابلہ نہیں ہو سکتا اس وقت ہے کہ محمد رسول اللہ دی جڑی خوشبو ہے او ایو جی خوشبو ہے ایدے نال دی خوشبو کا نات کوئی نہیں حتیٰ کہ لاتی بیاتا دل تربن زم آزم ہو ہاں اللہ دے پاک پیغمبر دی جڑی قبر مقدس بنیے جس قبر نال محمد پاک دا جسم مبارک لگے جسم تا اپنی جگہ تے رہ گیا کفن تا اپنی جگہ تے رہ گیا روح اپنے ٹھکانے تے پہنچ گیا جسم اپنے ٹھکانے تے پہنچ گیا پر محمد پاک دا بدن مبارک جڑی مٹی نال مس ہویا ہاں لاتی بیات دل تربن زم آزم ہو فتاب من طیبہن الکاء والعقم محمد پاک دی اس خوشبو نال مقابلہ نہیں ہو سکتا جیڑی خوشبو محمد دی قبر والی مٹی بھی چواندی پئیے او دے نال مقابلہ نہیں ہو سکتا اس وقت اما عائشہ صدیقہ علیہ صلوات اللہ فرما دیا نے محمد پاک دی روح مبارک جدو نکلی ہے اس سے میں نو پتہ چل گئے جو ایک خوشبو دنیا میں بھی کوئی نہیں ایک خوشبو جنت بھی کوئی نہیں جڑی محمد روح میں جو آ رہی ہے تا میں نو یقین ہو گیا ہے کہ محمد پاک دنیا چھوڑ کے لگے گئے نے اس وقت آنکھڑ والے آگے آتے پائنے نفس الفداء بقبر انت ساکن ہو فیہ الافاف و فیہ الجود والکرم یا خیر من دفن
دفنت فی القاع اعظمہ فتاب من طیبہن القاع والعقم محمد پاک دی اس مٹی نال مقابلہ نہیں ہو سکتا تا فاطمہ تو زہرا او مٹی دی مٹھ بھر کے آتی ہے جیڑی مٹی وچ میرا بابا دفن ہویا مازا علی من شم تربت احمد اللہ یشم مد زمان غوالیا سارے جہان دیا مٹیاں کٹھیاں تھی ونجن مگر جیڑی مٹی محمد دے وجود نہ لگی پئیے اس مٹی دی خوشبو تے شان دا مقابلہ سارے جہان دیا مٹیاں کٹھیاں ہو کے کدے مقابلہ نہیں کر سکدیاں اس وقت محمد پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم نو جیڑی چیز دنیا تے پسند آئی اللہ او بھی عطا کی تھی تے جیڑی دنیا تو اگلے جہان علی پسند آئی اللہ نے او بھی نال عطا کی تھی تا اللہ دے نبی نے فرمایا اللہم احینی مسکینا و امتنی مسکینا اللہ میری دنیا دی زندگی بھی مسکینہ والی ہوئے تے جدو دنیا دی زندگی ختم ہوئے اگلی شروع ہوئے او جہانی میرا مسکینہ والا اللہ دے رسول نو یہ چیز پسند ہے اگر یہ چیز امتی نو پسند آونجے تو سیرت عمل کرنا آسان ہو ویندا ہے اس واسطے تیری میری پسند او ہونی چاہیے جیڑی نبی دی پسند ہے یہ نبی دی پسند نال پسند مل جاوے تو سیرت عمل کرنا آسان ہو ویندا ہے زندگی باقی ملاقات باقی وما علینا الا